ایک واری محفل جانے کے ایک واری رل کے آنکھو سبحان اللہ دل زخمی ہوا اور ایک شعر میں پڑھنا چاہنا تاکہ انتظامیہ اور محکمے دے وچ اخلاص ہوئے دی کرپشن ہو ہی نہیں سکتی میں ایک شعر نال ذوق بنانا ہے یا ساری زندگی آج اعلان کر رہے ہیں نقابت چھڑ دیاں گا نہیں بولاں گا اس تو بعد لے میں پوری کوشش کرن لگا کدھرے یوٹیوب ویڈمیٹ پہلے اعلان کیتا ہے چیز نظر نہیں آئے گی اپنی کوشش ہے تو ساں پڑھے ہے سنے ہے قرآن سنی نے بول کے نہیں دکھایا دل زخمی ہویا ہے کاری صاحب داتا دی نگری تو آئے اوتھے جا کے دل چے یا اچھی کی آکھن گے غلامہ نے کی میں قرآن سنے ہیں ایک باری سامنے کربلا رکھ کے ہاتھ اٹھا کے کہہ سوال آپ لے 4 باری میں لفظ بولنے میں کہنا ہے قرآن تو سا دونوں ہاتھ کھلار کے کہنا ہے حسین بالکل نئی کوشش اور ایسی کوشش جو آج کی ضرورت ہے میں قرآن اور حسین کو میں کیا ہر فقیر ایک ہی جانتا ہے اب بول کے دکھائیں قرآن جنہ مندہ ہے حسین وہ قرآن ہے دونوں ہاتھ اٹھا کے جدہ میں بولا قرآن ایسی آواز ہو کسی آستانے کے قدموں تک جائے وہ مہر لگائیں نجف و کربلا میں قبول ہو جائے وہ بولے قرآن یہ بات قرآن جنہیں نہیں بولنا میں اجازت دے سکتا اٹھ کے جا سکتا ہے قرآن حسین قاری صاحب کیسے میں نے کہہ دیا جب مزہ آ جائے تربیت آنکھ جگاتی ہے لہو جیسی ماں ہو ویسا پسر ہوتا مائک میرے کولے آرمی چیف لے ہو میں خود ایک ڈائریکٹ پروفیسر ہاں 13 سال ڈیوٹی دیتی ہے فجر دی اذان آیا مائک نہیں دیا گا اکھا چکھا پڑھ کے شکار کرنا سکھے یا نہ لائنتے بولنا یا کہنا میں سننی نہیں اب آپ پڑھ رہے ہیں خوبصورت جملہ اور نیا جملہ تربیت آنکھ جگاتی ہے لہو جیسی ماں ہو ویسا پسر ہوتا ہے نماز نہ تو لوٹ کے چلا جاؤ تربیت آنکھ جگاتی ہے لہو جیسی ماں ہو قاری صاحب ادھر توجہ ویسا پسر ہوتا ہے خون ہندہ ہو تو یزید یزلی ہوتا ہے ماں فاطمہ ہو تو حسین ابن علی ہوتا ہے اتواری ہاتھ چکے بول سبحان اللہ اکو جو ملے تو میں اظہار کر کے سبحان اللہ بس ظاہر بھائی سے قبل مجبوری نہیں ضروری ہے ایک مہمان کو 15 منٹ کی حاضری فوراً ان کا نام بولوں گا کوئی تمہیں نہیں نراز فوری ٹھیک ہوگی بار طور آپ بولنے پہ آ گئے ہیں تو میرا دعویٰ وہیں رہ گیا کہ میں اب آگے زندگی میں پڑھ سکتا ہوں ورنہ میں نے تو آج اختتام کا اعلان کر دیا تھا بس سیدہ زینب پاک علی دی لال بیٹی علی دی علی کی دربار یزید سے جو پیغام دیتا سنیو مومنو وہ سنبھالو مائک ظہیر بھائی کے حوالے ظلم جتنا بھی تگڑا صحیح ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ظلم میں سکی روٹی کھانا پر نال حسین علی علی کر کے چبانے کی سننا کلی سننا چاہتے بول سبحان اللہ ظلم جتنا بھی تگڑا صحیح بغاوت خرجی سے بھی کہتے ہیں بغاوت کون دیکھ سکتے لوگوں
جدن تئی نام پنجتن دا سخاوت کون ڈک سکتا یزید جرات کرتا پلیت شان حسین کا چہرہ آسمان کے نزدیک لگانے سے پر یزید نے ایک حسین تو جتیا یزید جتیا سیدہ زینب پاک فرما دی پبلک سان والے بھائی آج تک بریک کیا ہوگا اس ایک لفظ پہ اپنیکوں کا کمال دکھانا ہے سیدہ زینب پاک کے خون میں بچ حیدری جوان آپ نے فرمایا یزیدیو پلیدیو اے بدماشو خامو آپ نے فرمایا یزیدیو سنو اذان چے میرے نانا دا نایا توڑے نانا دا نایا بس آپ کے خطبے کی آخری لائن ظلم جتنا بھی تگڑا صحیح بغاوت کون دکھ سکتے چڑنتا ہی نام تبنتن دا سخاوت کون دکھ سکتے سبھالی صدا صبر تو پہ کر کبھی مجبور نہیں تھی دے سل نیزے پہ چڑھ سکتا ہے تلاوت کون دکھ تباس گزار ملک پاکستان کا احساسہ آپ کی بابا میری بابا ابھی تو میرے اندر کا صدیدی 0.99 پہ بھی نہیں جاگا اپنی طبیعت کے مطابق میں التماس گزار ہوں خوبصورت رنگا ہم کے مالک منفرد اور چھوٹے ثنا خان جن کے لیے مومن خان مومن کا 100 سالہ شعر یاد آتا ہے اس غیرت ناہید کی ہر تان ہے دیپک شعلہ سے لپک جائے ہے آواز تو دیکھو اینا واسطے ایک باری گاج باج کے تگڑی جی سبحان اللہ بولو بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی وسلم علی سیدنا محمد عبدک و رسولک وصلی علی المومنین والمومنات والمسلمین والمسلمات تمام حاضرین محفل کو السلام علیکم السلام علیکم میرا دل ہے بھی وہ پیشاں جڑے بڑے بڑے سیانے بندے بیٹھے نو بھی بولن نیڑے والے جو بول دے پینا السلام علیکم بڑی ونڈ کیتی نے بھئی طریقے نال کو 15-20 ایدے سنن والے کو 15-20 ایتھے سنن والے موڑ وچ بال تے موڑ 15-20 اینڈ تے ٹھیک ہے آدھی مرضی نال بیٹھو صحیح لیکن ذوق ساڑی مرضی دا رکھو تے یقین کرو یہ تو آڈے بھی فائدے چاہے تے ساڑے بھی فائدے چاہے تو آڈا تے ساڑا فائدہ جو سنجھا ہے اس واسطے کہہ رہے ہیں اور وہ فائدہ کی ہے حضور دی نوکری پیش کرنا لطف حاصل کرنا ذوق لینا ایمان اور عقیدے نو تازہ کرنا اے فائدہ ہے اے میرا توڑا سنج ہے جتنے بھی احباب تشریف رکھتے نے حضور دی پاک محفل شروع تو لے کے آخر تک جو آ رہے نے جو آن والے نے جو جا چکے نے جو جا رہے نے جو پہنچ رہے نے اللہ سب دی محبت اور حاضری قبول و منظور فرمائے اور خصوصاً آج دی مکمل انتظامیہ دی چونکہ سارے نام میرے علم اچھ نہیں نے مسلسل جو رابطہ جو حوالہ رہا جناب کاری مظہر صاحب جی اکھ دے تھلے آ جاؤ تو موڑ ہور گل لے نہیں تو اکھ تو بچے بیٹھے نے جیڑا بندہ اکھ تو بچ جاوے وہ وار تو بچ جاندہ اکھ دے وارے ٹھاؤ تو موڑ کوئی گل جی تے مسلسل چونکہ رابطہ اور میرے نال انہ دا رہا ہے اس واسطے میں انہ دا نام اس حوالے نال پیش کر رہے ہیں باقی جو خوبصورت اور منظم محفل پاک انتظام دے حوالے نال یا جس حوالے نال بھی کبو وہ نظر آ رہی ہے اور جتنے بھی جوانہ دی کوشش ہے وہ انفرادی طور تے تو انو سانو سب نو نظر آ رہے ہیں سفید لباس سبز امامے اے پہچان ہے انتظامیہ دی اور حقیقت پچھو تا اے پہچان ہے حضور دے غلامہ دی کی ہویا جے اسی
سبز رنگ دی گل کیتی نا حضور دے غلاماں دی پہچان اس واسطے انفرادی طور تے سارے نظر آ رہے ہیں نا علی بھاویں کسی مشورے چی لیکن ہیں محفل چی میں چاہنا بھی تہاڈی مہینہ 2 مہینے دی محنت جڑی تساں بڑائی پھر کیتی پھر اج دا دن یا کل دا دن لا کے اے تساں ماحول سجایا ہن اے دے ثمر لین دا وقت ہے ہون دے پھل حاصل کرن دا وقت ہے ہون مزدوری لین دا وقت ہے لہذا سنن والے بھی محفل پڑھن والے بھی محفل سجان والے بھی پریشانی اور دیگر معاملات نو چھوڑ کے اندروں تے باہروں سارے دے سارے محفل حاضر ہو جاؤ کی فائدہ اس سے جی ہر بندہ پڑھدا بھی رہے تے ہر شعر دے رہے تسی بول دے نہیں ہو تسی سن دے نہیں ہو ایک گل بالکل بجا جے پڑھن والے دی مجبوری ہے اگر وہ مجمع پڑھ رہا ہوئے اگر وہ مجمع پڑھ رہا ہوئے تے او دی مجبوری ہے مجمع نو نال لے کے چلنا جے توانوں تے مینوں کدی ایسی نات دی توفیق ہوئے جڑی اسی گھر دی کسی نکر وچ بیٹھ کے پڑھیے او دے وچ مڑ کسے دی سبحان اللہ دی مجبوری نہیں او آدھی روح دا معاملہ ہوندا ہے بندہ خود عرض کردا ہے تے جے ہووے ہزاراں دے مجمع وچ تے مڑ بندہ آکھے نہیں جی ٹھیک ہے اکھاں بند کر کے لگا رہے تسی انصاف کر دے جاؤ بول دے جاؤ تے اکھاں بھی بند کر لواں گے پر مقصد ہے کہ 1000-2000 بندہ 500-700 بندہ سامنے ہوئے وہ بولنا رہا ہوئے تے پڑھن والے نو پریشانی ہوندی ہے کہ پتہ نہیں میں کی کردا پیا میری گل دی سمجھ نہیں آ رہی اساں تے جٹکی جی کو گل بھی شروع کریے تے آنے ہنگارا دسو تے میں بول ساں ہن اس تو سوکھی کیڑی گل ہے 5-7 بیلی دوست رل کے بیٹھے کوئی گل شروع کرن تے کوئی بولن نہ آندے میں کنوں سنادا پیا تے اے تے گل ہی بڑی وڈی ہے اے تے گل ہی بڑی وڈی ہے اے ایویں ہو سکدی باقی دوستاں دا ممنون ہاں میں انہاں وعدے دے مطابق میں نو تلاوت دے بعد حاضری دا موقع دیتا ہے ساری انفارمیشن انہاں دے کول ہے تسی دعا کرو گے میں جس طرح اے وعدہ وفا ہون دی توفیق عطا ہوئی ہے کوشش کرو موسمی حالات تواڈے سامنے نے کھل کے دل نال ایک باری دعا دے چھڈو تاکہ میں اگلے وعدے نو بھی بلکہ ایک نہیں ہے 2 نے تے کسے طریقے نال مالک اپنی رحمت نال توفیق دے بھی وہ بھی وفا ہو جان تے توانو جو راضی کر کے جا رہے ہیں تے اگے دوستانہ وعدہ ہے انشاءاللہ پہنچنا ہے محبت نال تسی جاگ جاؤ تامی اگلی گل تے میں نہیں آخدا بھی نہ جاگو خدا نخواستہ میں مخصوص وقت حاضری پیش کرنی اگر میری انتظامیہ مینو نظر آ جاوے کہ محفل دے وچ بیٹھے نے تے میں بالکل شروع کرنا اے سامنے آ جاؤ جی چھڑ دو پریشانی بے فکر ہو کے تے محفل سنو حضور دی جڑی سجائی جے کیوں بھی کوئی میں زیادتی تا نہیں کیتی نہیں میرا تک ہیں یہ نمبردار صاحب تسی آکھیا تہاڈا آکھنا تا بندا ہے کیونکہ تہاڈی محفل تے حالی پہنچا جو نہیں ہے تسی لون آئے بیٹھے جے میں آکھیا جی میں کوئی زیادتی تا نہیں کیتی انہاں آکھیا جی سہ کیتی کھلوتے نے وہ اس گلو آخدے نے بھی انہاں نال پہلے سی وعدہ تے میں قاری مظہر صاحب دی من کے اتھے پہلے آ گیا نا کہ جی تلاوت دے بعد پڑھاواں گے اس واسطے مہربانی کرو تھوڑی جی زیادتی قبول کرو او دے بعد انشاءاللہ پہنچنے ہیں جی محبت نال ذوق نال ایک باری سارے اچھی انج سبحان اللہ کو بھی سمجھ لگ جائے تسی سارے محفل وچ بیٹھے ہو اس طرح گونج پاک ایک باری ذوق نال شوق نال درود پاک دا نظرانہ اپنی اپنی طرفوں حاضری سمجھ کے آقا دی بارگاہ پیش کرنا ہے تے انج پیش کرنا ہے جویں سنی جاندے نے سنی مندے نے کہ حضور جاندے بھی نے تے حضور پہچاندے بھی نے مڑ گئی سبحان اللہ جدہ یقین ہے کہ اسی ایتھے درود پڑھنے ہیں تے حضور جان دیں وہ ہاتھ کھڑا کرے تے ذرا سبحان اللہ اچھی کرے پامے کو کھڑا ہے تے پامے بیٹھے اس سے طرح درود پاک پڑھنے ہیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پتہ تے توڑے درود تے لگنا ہے پڑھو صلی اللہ علیہ ماشاءاللہ اور آپ تیسری باری پڑھنا ہے کہ پچھلے بھی رل جان بولو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا
जे तुसां कुछ मैनू छेड़िया तो मैं अपनी जेबां नू छेड़ांगा ताकि उन्हां चों तुहाडे वास्ते कुछ नवां निकले। ये शर्त है तुहाडे छेड़न नाल, वरना अगलियां दी वारी आ जाएगी। किथे शान तेरी किथे मैं कमली। ये सोच आउंदी है ना कुछ करन दे बाद ही तो सोच आउंदी है। किथे शान तेरी किथे मैं कमली, रद्दी होई मैं कुल संसार दियां नहीं। गुजर मेरा तेरे बाज साइयां, रो रो पई अर्ज पुकार दियां, रो रो पई अर्ज पुकार दियां। और बांदी समझ के रख ले विच कदमा, हथ बन बन अर्जे गुजार दियां। पटा पानी ज़हीर नो पाग लग से, नहीं ता कुतड़ी किसे ना कार दियां। पटा पानी मेरी आदत है कि पहला शेर कम अज कम मैं आदि रूह दा पढ़ना, और मैं आदि रूह की गल की है। बांदी समझ के रख ले विच कदमा, हथ बन बन अर्जे गुजार दिया। पटा पानी ज़हीर नो पाग लग से, नहीं ते कुतड़ी किसे ना कार दिया। नहीं ते कुतड़ी किसे ना कार दिया। बूए बूए तो मंगण दी लोड़ कोई नहीं, जिन्हों नहीं है वो हाथ खड़ा करके बोले सुभान अल्लाह। बूए बूए तो मंगण दी लोड़ कोई नहीं, ऐसा खैर हुजूर ने पा छड़िया। रही फिक्र न दोवा जहान दिए, करम इंजदा खास कमा छड़िया। रही फिक्र न दोवा जहान दिए, करम इंजदा खास कमा छड़िया। करम इंजदा खास कमा छड़िया। उजड़े होए वीराने ज़हीर दिल नू अपने प्यार दे नाल वसा छड़िया। दे के सदका बतूल दिया बच्चियां दा, मेरी कुल्ली नू रंग ला छड़िया। मेरी कुल्ली नू अल्हम्दुलिल्लाह या दे के सदका बतूल दिया बच्चियां दा, मेरी कुल्ली नू रंग ला छड़िया। मेरी कुल्ली नू रंग ला छड़िया। पूरे मेरे नाल अगर आ जाओ ना तो मैं तुहानू शामिल करके मुनकरा अगे कोई 4 सवाल रखना चाहना। जेड़े सुन्नी मेरे नाल हो, तसल्ली है जिन्होंने मेरे ते कि मैं कोई चंगी गल उन्हां नाल मुकावांगा, वो हाथ खड़ा करके सुभान अल्लाह कहो जरा। वो कहंदे ने नबी साडे वर्गा नौज बिल्ला या असी नबी वर्गे। ते मेरा सवाल है कि नजर मार के 10 बाद रब दे, खुला मैदान है उन्हां कोल, नजर मार के 10 बाद रब दे, ऐसा कुल्ली मुख्तार कोई वेखे आई। जेड़ा आप पुछे हाल वैरियां दे, ऐसा खुश किरदार कोई वेखे आई।
ایسا خوش کردار کوئی ویکھے آئی ایسا خوش کردار کوئی اگلی لائن دیمن تے بڑا دل لے جے توڑا او لائن لون تے دل ہوئے ایسا خوش کردار کوئی ویکھے آئی عمر پاک عثمان صدیق علی او دے یار جیا یار کوئی زخمی نہ کرو اللہ دی قسم زخمی نہ کرو سبحان اللہ ودا لو تھوڑی جی تے ہر مصرے تے باویں نام اداؤ جڑے تے جویں دی ہونی چاہی دیئے اومیں دی کر چھڑی کرو اے دیکھو نا میں دوبارہ کہہ رہا ہوں تو اڈی وجہ تو زور بھی دوبارہ لاؤنا ہے تے مصرہ بھی دوبارہ پڑھنا ہے عمر پاک عثمان صدیق علی او دے یار جیا یار کوئی ویکھے آئی او جدے منگتے ظہیر سلطان جگ دے ایسا سخی دربار کوئی ویکھے آئی ایسا سخی دربار کوئی اگے بڑا اوکھا جا ٹوری کھڑا تے تسی میری واری مکین کی شروع کر دیتی میری جان ایسا سخی دربار کوئی ویکھے آئی جدے منگتے ظہیر سلطان جگ دے ایسا سخی دربار کوئی ویکھے آئی مینوں لگدا ہے کہ مینوں گل او من لڑی چاہی دی جڑی مینوں کیتی گئی ہے تے تساں جے مینوں کچھ منایا میری ایس جیب بھی نویں کلام نے مالک دے فضل نال ایس جیب بھی نویں کلام نے ممبر رسول تے کھڑا ہو کے کہہ رہے ہیں پر نکلنے کسے گل نال نے قطبی صاحب تو انہوں چنگی طرح پتا ہے کالیاں زلفانے بڑی گل ہے کالیاں زلفانے والفجریوں چہرائے جنہوں قرآن دستا ہے اوہ ہاتھ بھی بلند ہوئے اوہ دی سبحان اللہ بھی آوے کالیاں زلفانے والفجریوں چہرائے آپ خدا پایا آپ خدا پایا آپ خدا پایا یاسین نصیرائے کالیاں جنہوں قرآن دے سے ہاتھ کھڑا کرے بولے ذرا آپ خدا پایا آپ خدا پایا دو پوائنٹ ذرا آپ خدا پایا یاسین نصیر کالیاں زلفانے والفجر چہرائے والفجر چہرائے والفجر چہرائے کالیاں زلفانے والفجر چہرائے شیر دینے میں اللہ دا فرمان ساڑی بنائی گل نہیں اللہ دا فرمان اپنے حبیب دے واسطے کاری صاحب آئے سن کاری صاحب چھبی آلے چلے گئے بڑے کالے تھے بڑے لیٹ میرا مقصد تھی کہ میں عرض کر رہا کہ اللہ دا فرمانے اپنے حبیب دے واسطے تے علماء دے وچ کھڑا ہو کے گل کرن لگیا ذرا سنبھل کے کرنی چاہیے کرنی پیندی ہے اور ضروری بھی میں تا انہاں دا پوچھیا کہ انہاں تو گواہی لے لینا کہ فرمان خدا بندی ہے یا نہیں میں کہہ رہا اے دے ہتھ دتیاں تحریراں اے دے ہتھ دتیاں
تحریراں پاویں پاویں بدل چھٹے تقدیراں پاویں بدل چھٹے تقدیراں اے مرضیاں کر سکدے سونا مرضیاں کر سکدے اللہ نے فرمایا ہے مرضیاں کر سکدے محبوب جو میرا ہے جدے دل نو جڑے سنی دے دل نو تسلی آئی ہے او دی سبحان اللہ پوری آ جاوے آئی بھی ہے تے ہور آ جاوے مرضیاں کر سکدے محبوب جو میرا ہے خود آنکھیں رب تعالی خود آنکھیں رب تعالی میرا میرا دل پر کمیلی والا میرا دل پر کمیلی والا پھر کھول قرآن ڈسا کھول قرآن ڈسا او دے نال دا کیڑا ہے کھول قرآن کھول قرآن اللہ اکبر کھول قرآن دسائے او دے نال دا کیڑا ہے کھول قرآن ماشاءاللہ کھول قرآن دسائے تسی آ گئے ہو سی ویکھ لے پر تواڈے آمن دا پتہ بھی لگے کھول قرآن دسائے او دے نال دا کیڑا ہے جڑا کہہ سکتا ہے بولے او دے نال دا کیڑا ہے او دے نال دا کیڑا ہے ایویں ملا گل ودائی ایویں ملا گل ودائی تے خلقت بلی پائی اے خلقت بلی پائی پر رب تاں آپ کیا رب تاں آپ کیا رب تاں آپ کیا جو تیرا او میرا ہے رب تاں آپ کیا ہے جو تیرا او میرا ہے رب تاں آپ اندروں ہو کے ذرا ایک باری اندروں ہو کے رب تاں آپ کیا ہے جو تیرا او میرا ہے سرکار دیاں کیا باتاں سرکار دیاں کیا باتاں مڑ کہنا میں سرکار یار بڑی پریشانی ہے میں نو کمال ہے تسی انتظامیہ ہی پریشان ہو تسی نہیں بنن دن دے پیو محفل نو تے پتہ نہیں مڑ بننی کیویں تے سننی کنے او بھائی بے کیوں نہیں جاندے مدینے دے نا تے حضور دے قدماں وچ ڈھے کیوں نہیں جاندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ خلافت اب ادب سے سماعت کرو اور محبت سے سماعت کرو
5-7 मेरे नाल धमक धमक वाले होंदे ते ना तुसां एवें करनी आई च मुड़ कीती भी रखो ते तां भी कोई नहीं मसला। उन्हां दा आधा ही रौला इन्ना क हुंदा है कि तुहाडे रौले दी डर कोई नहीं। मेरे कोल तां रौला कोई नहीं, मैं तां प्यार नाल गल करदा पिया। वसूल करदे ने ते तां भी दसो, जे छुट्टी देंदे ने ते तां भी दसो। अगां दो उडीकदे पे ने घर, उत्थों प्यार लभ जस सजा के खर्चे करके मेहनत करके हुण परेशानी बैठी कीती बैठी कमाल होई पई। साडे कोलों नहीं एवें पढ़िया जांदा भाई अख दे थल्ले जो मर्जी हुंदा रहे ते बंदा लगा रहे। नहीं, तबीयत ऐसी नहीं है। एवें दी तबीयत होवे ते जमाने नाल रल ते असीं हुण भी कोई दूजा नवा रंग कीती फिरदे होई आ। लोड़ नहीं है ना, प्यार वाला चाहिदा है। प्यार है तो सुभान अल्लाह उची दे छड्डो, बस सुभान अल्लाह पूरी कर दो मैनू। बाकी तुहाडी अपनी खुशी दा मामला है, जो करो जिवें करो जिन्ना करो तुहाडा मामला है। सुभान अल्लाह बंद ना होवे। सुभान अल्लाह जिंदे कोल है ते वाफर मिकदार च ओ दे छड्डे जरा सुभान अल्लाह। सरकार दिया क्या बातां, सरकार दिया क्या बातां, भला लिखे ज़हीर की नातां। हुण वेखना उस मकाम दा, उस बारगाह दा अदब वेखना ते तसल्ली करना। भला लिखे ज़हीर की नातां, भला लिखे ज़हीर की नातां, जदों कहण जिथे कहण कलीम जे। मेरी तेरी गल नहीं, जिथे कहण कलीम जे, ओदा शान उचेरा है, ओदा शान उचेरा है। कहण कलीम जे, ओदा शान उचेरा है। मैं अपने ज़मीर दे हथों मजबूर हाँ, फिर भी तुहाडी सुभान अल्लाह वाधू है या घाटे। अपने ज़मीर दे हथों मजबूर हाँ, एक कलाम मैनू पढ़ना पै रहा है ताकि मेरे ते गिला ना रवे। मदीना विखा दे, मदीना विखा दे। उस्ताद साहब मेरे हल ना वेख्या जी, हुण जरा इधर नजर मारिया जी, इस गल दे नाल कौन आउंदा है। मदीना विखा दे सानू अरबी माही, इन्ने इन्ने नाल रवो तो मैनू किहड़ी गल दी थोड़ है। मदीना विखा दे सानू अरबी माही, जिदे दिल दी गल है आवाज कड्डे जरा। मदीना विखा दे सानू अरबी माही, मदीना विखा दे सानू अरबी माही। सादा विसानी, सादा विसानी जिंदड़ी पराई, मदीना विखा दे। बोलो मदीना विखा दे। मंगण दा वक्त है, हुजूर दी बज़म है ते जिदा यकीन है इत्थों लभदा है बोले मदीना विखा दे सानू अरबी माही, मदीना विखा दे सानू अरबी। मदीना विखा दे मंगदे ने सारे, मदीना विखा दे, मदीना विखा दे मंगदे ने सारे। मैं भी ओ वेखा सोने नजारे, वाह वाह, मैं भी ओ वेखा सोने नजारे। चलनी न जावे, इस लाइन ते जिदा हाल इवें ओ बोले चलनी न जावे, चलनी न जावे मैथों जुदाई। आहा चली न जावे, चलनी न जावे मैथों जुदाई, चली न जावे, चलनी न जावे मैथों जुदाई, चली न जावे, चलनी न जावे। रब खुद ये कहंदा, रब खुद ये कहंदा, जिवें अज तुहाडे वोल्ट पूरे ने ना, काश इन्हां दे भी पूरे होंदे।
رب خود کہندا رب خود کہندا سب کچھ تیرا رب خود کہندا رب خود کہندا سب کچھ تیرا زہرا دا صدقہ پرو کاسا میرا زہرا دا صدقہ پرو کاسا میرا تیرے ہاتھ چ دتی ایویں نہیں منگدے پیاں تیرے ہاتھ چ دتی تیرے ہاتھ چ دتی رب نے خدائی تیرے ہاتھ چ دتی تیرے ہاتھ چ دتی رب نے خدائی تیرے در تو خیران مقطع کہہ رہے ہیں تیرے در تو خیران منگدا زہیرے تیرے در تو خیران منگدا زہیرے تیرے تو بد کے کیڑا امیرے تیرے تو بد کے کیڑا امیرے عرشاں تے فرشاں عرشاں تے فرشاں عرشاں تے فرشاں تے تیری بادشاہی عرشاں تے فرشاں علی علی ورد زبان علی سنیاں دا دین تے ایمان علی یہ تو ذکر ہی ایسا ہے دل لے نہ کہنا چاہیے کہ نہ کہنا پہندا ہے سنیاں دا دین تے ایمان لیے مرحب دا کی مولا علی نال جوڑے علی اگے ٹھہر سکے اس دا کی زورے اس دا کی زورے نام دا شیر یزدان علی کہ کوئی عام علی نام دا شیر یزدان علی نام دا شیر یزدان علی علی حق نالے تے حق علی نالے لگ دے ظہیر وسے جگ علی نالے جگ علی نالے پھر کیوں نہ کوا رب دیو شان علی کیوں نہ کوا رب دیو شان علی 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 ورد زبان علی سنیاں دا دین تے ایمان علی بہت